اور والدین دے نال احسان کرنا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما تیری زندگی دے اندر تانوں او مل پین بڑھاپے دے اندر دوویں یا دوواں چوں کوئی ایک فلا تقل لهما اف ولا تنہرہما پس نہ کری انہاں دے سامنے اف تک بھی اور سخت گفتگو بھی انہاں دے سامنے نہیں کرنی وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اور انہاں دے نال جدوں بھی کلام کرے تو بہت ہی باعزت نرم کلام کرنا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اور انہاں دعاں دے سامنے اپنے بازواں نو ادب نال جھکا کے رکھنا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اور کہندیاں رہنا اپنے رب دے اگے عرض کردیا رہنا کہ اے میرے رب انہاں دعاں تے اسی طرح رحم فرما جس طرح انہاں میرے بچپن دے اندر میرے تے رحم فرمایا مائک دی آواز جڑی ہے نا انہوں بھی 20 تے کر دیو تے ماسٹر دی بھی آواز 20 تے کر دیو پھر جتوں کھٹانی ہوئے ماڑی جی کھٹا لیں گے معاف کرنا کوئی زیادہ آواز جڑی ہے نا میں خود بھی پسند نہیں کرتا لیکن مائک جڑا آواز کٹ ہوئے تے گلے نوں پیندا ہے اور پھر بولنا مشکل ہو جاتا ہے واجب الاحترام سامعین محترم اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کوئی دو پوائنٹ کٹا کے دیکھوں آج دے اس خطبہ جمعہ دے اندر بہت ہی اہم عنوان تسا احباب دے حضور بیان کرن دی جسارت کرن گا یہ دور بہت ہی پرفتن دور جا رہے ہے اس پرفتن دور دے اندر جتنے لوگ رب تو بیگانے ہو رہے ہیں والدین تو بھی دور ہو رہے ہیں اور والدین جو کہ اپنی اولاد نو ویکھ کے خوش ہونے والے اور اپنی اولاد دے اپنے سجن ساتھیاں دے اندر اچھے تذکرے کرنے والے لیکن والدین بعض نوجوان اس نہج تے لیا کھڑا کردے نے کہ او جو تعریفاں کردے نے سن رج دے ہن او شکوے کردے روندے اس کی وجہ کیا ہے؟
کہ جو اسلام تربیت چاہتا ہے اہل اسلام تو، جو معاشرے تو دی تربیت کرنا چاہتا ہے وہ اسی تربیت نہیں کر پائے۔ تو بہر کیف ان سب کمزوریاں دے باوجود لیکن ماں باپ او عظیم رشتہ ہے جو اپنی اولاد واسطے سب تو مخلص رشتہ ہے۔ اور آئیے ذرا کتنا اہم معاملہ ہے۔ اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اور تواڈے رب نے فیصلہ فرما دیتا ہے عبادت صرف اس رب دی کیتی جائے گی۔ آواز کناں نوں پہ رہی ہے، ماسٹر تو کٹائی سا جی، مائک تو اور تھوڑی جی کٹا کر۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور تواڈے رب نے یہ بھی فیصلہ فرما دیتا ہے جویں اللہ دی عبادت کرنا تواڈے تے فرض ہے، تواڈے تے رب العالمین دی عبادت کرنا ضروری ہے۔ او دی عبادت دے بغیر گزارا کوئی نہیں، او دی عبادت دے بغیر بخشش کوئی نہیں، او دی عبادت دے بغیر او دی رضا کوئی نہیں۔ اسی طرح رب العالمین نے یہ بھی فیصلہ فرما دیتا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال احسان کرنا ہے۔ اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا، او بندیا تینوں تیری زندگی دے اندر دوویں بڑھاپے دے اندر مل جان یا انہاں دوواں دے وچوں کوئی ایک مل جائے، اللہ پاک فرماندے نے فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، انہاں دے سامنے اف تک بھی نہیں ہو کہنا، اف تک تے دور دی بات ہے، انہاں دے سامنے سخت کلام بھی نہیں ہو کرنا، چڑکا نہیں ہو مارنیا، بلکہ کیویں وَقُل لَّهُمَا قَوْلًا کَرِیمًا، انہاں دے سامنے جدوں بھی کلام کرنا ہے تے بڑی نرمی دے نال کرنا ہے، بڑی آہستگی دے نال انہاں دے سامنے کلام کرنا ہے۔ اللہ رب العالمین نے اے تے کلام کرن دا طریقہ تے سلیقہ سمجھا دیتا ہے، انہاں دے سامنے گفتگو کرن دا انداز سمجھا دیتا ہے۔ ہن اللہ رب العالمین انہاں دے سامنے حاضری دا انداز سمجھا رہے ہیں، فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اللہ پاک فرماندے نے انہاں دے سامنے جدو کھڑیا ہونا ہے تے اپنے بازواں نوں جکا کے کھڑیا ہونا ہے، انہاں دے سامنے جدو کھڑیا ہونا ہے انہاں دے واسطے پیار تے محبت دا جیڑا ہے او منظر بن کے کھڑیا ہونا ہے۔ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، اللہ رب العالمین فرماندے نے اے میرے بندیو جدوں بھی اپنے ماں باپ دے سامنے کلام کرنا تے نرم کلام کرنا، انہاں دے سامنے کھڑے ہونا تے عاجزی دے نال کھڑے ہونا، اور اللہ رب العالمین فرماندے نے تیسری ذمہ داری فرمایا کہ انہاں والدین دے واسطے دعا کر دیا رہنا، اور دعا دے الفاظ کی نے رب ارحمہما رب ارحمہما کما ربیانی صغیرا،
اے ساڈے رب ساڈے انہاں والدین دے اتے رحم کر دے۔ اور کس طرح رحم کرنا ہے؟ جدو اسی کمزور سا، جدو اسی ناتواں سا، نہ کما سکدے سا، بلکہ کمانا تے دور دی گل ہے، اسی چل بھی نہیں سکدے، چلنا بھی بعد دی گل ہے، اسی آپ کسے چیز نو پکڑ کے تے کھا نہیں سکدے۔ جویں اس وقت دے ویلیاں دے اندر ساڈے ماں باپ نے ساڈے تے رحمتاں فرمائیا، ساڈے تے شفقتاں فرمائیا، اللہ ساڈے والدین تے بھی اسی طرح رحم فرما۔ اور آنا ماں باپ دیاں محبتاں، ماں باپ دیاں شفقتاں رب العالمین اپنے قرآن دے اندر بیان فرما رہے ہیں۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا حَتَّى إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي إِنِّي تُبْتُ إِلَيْكَ وَإِنِّي مِنَ الْمُسْلِمِينَ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا۔ اساں انسان نو وصیت فرما دیتی ہے، نصیحت نہیں آکھیا، وصیت دا حکم فرما، وصیت دا اعلان فرمایا ہے۔ نصیحت انہوں آندے نے جیڑا کوئی حادثہ پیش کرن تو بعد دے اندر ہوندی ہے، یا حادثہ کوئی پیش آن دے بعد کیتی جاندی ہے۔ ماں باپ آندے نے پترا تینوں ڈکیا سی ایک کم نہیں ہو کرنا، دوست احباب آندے نے یار ایک کم کرن دے اندر کاٹا تے نقصان ہے، چل اگوں تو ایک کم نہ کریے، تے رب العالمین وصیت دا حکم فرما رہے ہیں۔ وصیت اس نصیحت نو کیا جاندا ہے جیڑی کوئی حادثہ پیش آن تو پہلے کیتی جاندی ہے، جیڑی کوئی کسے نقصان دا اندیشے تو پہلے اس نو کیتا جاندا ہے۔ اللہ رب العالمین فرما رہے ہیں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، اللہ پاک فرماتے ہیں اساں انسان نو وصیت فرما دیتی ہے، نافرمانی دا حادثہ پیش آن تو پہلوں پہ نصیحت کرنے اے انسان اسی تینوں ماں باپ دیاں نافرمانیاں دا حادثہ پیش آن تو پہلوں پہ سمجھانے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، اے انسان اسی ماں باپ دا دل دکھان تو پہلوں تینوں پہ نصیحت کرنے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، اپنے ماں باپ دے اگے اچھی اچھی بولن تو پہلے تینوں اسی پہ وصیت کرنے ہو، ویکھی انہاں دا دل نہیں ہو دکھانا، انہاں دے دل نو تکلیف نہیں ہو پہچانے، بلکہ احسان انہاں دے نال احسان کرنا ہے۔ احسان اس نیکی نو کیا جاندا ہے جڑی نیکی بگانا ویکھے تے خوش ہو جائے، احسان حسن دے وچ ہووے کہ ایسی خوبصورت نیکی کرنی ہے کہ تیری نیکی ویکھ کے دوسریاں دا بھی دل خوش ہو جائے۔ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، اسا انسان وصیت فرما دیتی ہے اپنے والدین دے نال احسان کرن دی ہے۔ اے انسان غور تے کرنا تیرے ماں باپ نے تیرے نال کس طرح محبتاں کیتیاں۔ حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا، اے انسان تیری ماں نے تینوں اپنے پیٹ
پیٹ دے اندر تکلیفاں تے تکلیفاں برداشت کر کے اٹھا کے رکھیا جدو تو اپنی ماں دے پیٹ دے اندر ہے تیری ماں نے کیڑے دکھ نے جڑے نہیں اٹھائے انہیں اپنے اٹھن تے بیٹھن دے انداز بدل لے انہیں اپنے سون دے انداز بدل لے انہیں اپنے کھان پین دے انداز بدل لے ہم ویکھتے صحیح ووضعتہ ہم لہو اللہ پاک فرماتے نے او حملتہ امہ کرہا او تیری ماں نے اپنے سفر چھڑ دیتے کہ میں سفر کرانگی تے کوئی تکلیف تے پریشانی دا اندیش ہے حملتہ امہ کرہا تیری ماں نے کس طرح تینوں اپنے پیٹ دے اندر اٹھا کے رکھیا ووضعتہ کرہا تینوں جنم دین لگیا میں بڑیاں تکلیفاں برداشت کی تھیاں وحملہ وفصالہ ثلاثون شہرا پھر انہیں تینوں 2 سالاں تک دودھ پلایا تینوں حمل دے اندر بھی اٹھایا تے دودھ پلایا 30 مہینے تک تیریاں خدمتاں کی تھیاں اور اللہ رب العالمین فرما رہے ہیں انہاں تکلیفوں بھی معاملہ تکلیفاں تے تکلیفاں برداشت کر کے تیری ماں نے تیریاں پرورشاں کی تھیاں تو رات نو اٹھیا تے تیری ماں بھی اٹھ پئے رات نو اٹھ کے تیریاں بھکھاں دا خیال کر دی رہی رات نو اٹھ کے تیرے گلے تے سکے کپڑیاں دا خیال کر دی رہی رات نو اٹھ کے تیرے بستریاں دا خیال کر دی رہی رات نو اٹھ کے تینوں لوریاں دین دی رہی تینوں سردیوں تو بچان دی رہی گرمی لائٹ چلی گئی ہے اپنی نیند قربان کر کے تینوں گرمی تو بچان واسطے ہوا دین دی رہی ہے تیری نیند دی خاطر اپنی نیند اس نے قربان کر دیتے اور کون مائی سردیوں گرمیوں کرے حفاظت جی میں دا سپیکر چل دے نا پیا ہفتے جو گا میں نو کر دے گا گرمیوں سردیوں کرے حفاظت بہت پیار زیادہ سردیوں گرمیوں کرے حفاظت بہت پیار زیادہ لوریاں دین دی تھوڑا سوندی اے مانجے لوریاں دین دی تھوڑا سوندی او خدمت وچ امادہ تو رویں تے دوڑی آوے جند کرے قربانی دودھ پلاوے لاڈ لڈاوے دودھ پلاوے لاڈ لڈاوے دور کرے پریشانی 2 سالاں تک دودھ پلایا تے کنا کرم کمایا ماوا ورگا پیارا رشتہ نہ دنیا اندر آیا تے کیسا پیارا رشتہ دکھ مصیبت جد کوئی آوے جد دکھ مصیبت جد کوئی آوے وہ اپنی جان تے چلے جدر بچہ ہاتھ کرے ادھر نوئی لے چلے اور کون والدانی اللہ پاک فرماتے ہیں اے انسان حتی اذا بالغ اشدہ و بالغ 40 سنہ حتیٰ کہ تو دوڑن پھرن جوگا ہو گیا حتیٰ کہ تو جوانیاں دی زندگی دے اندر پہنچ گیا ماں باپ پھر بھی تیریاں خدمتاں تے تیرے واسطے دعاواں تے خیرائیں منگ دے رہا حتیٰ کہ تو 40 سالہ تک بھی ہو گیا تے ماں باپ واسطے تو بچہ ہی
اور اللہ رب العالمین ہن اگے اعلان فرما رہے ہیں قال ربی اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه واصلح لی فی ذریتی انی تبت الیک وَإِنِّي مِنَ الْمُسْلِمِينَ۔ اللہ رب العالمین فرما رہے ہیں اے انسان ویکھی انہاں نعمتاں دا شکرانہ بن جائیں ان اشکر نعمتک التی انعمت علی۔ اے انسان میرا بھی شکر کردا رہی تے جڑے میں تیرے تے نعمت کیتی انہاں دا بھی شکریہ ادا کردا رہے نعمتک التی انعمت علی، جڑی میں تیرے تے نعمت کیتی او دا بھی قدر کردا رہے ہیں۔ میرے بھائیو ذرا سیا کو سباق تے غور کرنا، اللہ نے والدین دا تذکرہ کر کے اسی آیت دے اندر اللہ پاک نے نعمت عظیم دا تذکرہ فرمایا، یعنی کہ والدین تیرے واسطے رب دی سب تو وڈی نعمت ہے۔ اے انسان انہاں دی قدر کر لے، کیڑیاں دنیا دیاں نعمتاں دے پیچھے پیا بھجنا آ رب العالمین اعلان پہ کر رہے ہیں۔ اللہ پاک فرماتے ہیں اس نعمت دی قدر کر لے وعلی وعلی والدی وان اعمل صالحا ترضاه۔ اللہ پاک فرماتے ہیں اپنے والدین دے نال احسان کر لے اور اپنے کم چنگے کر لے وان اعمل صالحا ترضاه واصلح لی فی ذریتی۔ اللہ پاک فرماتے ہیں تو چنگے کم کر لے، اللہ تیرے کم آپ ہی سارے سوار دیں گے۔ وَأَصْلِحْ لِي ترجمہ کی بنے گا اپنے آپ نو نیک بنا لے۔ ماں باپ دی خدمت، پھر فرمایا وَأَصْلِحْ لِي، جنہ چر ماں باپ دی خدمت نہیں کرے گا نیک نہیں بن سکتا۔ نیک ادو ہی بنے گا جدو اپنے ماں باپ دے نال نیکی کرے گا، حسن سلوک نال پیش آئے گا۔ اللہ پاک فرماندے نے کیڑے اپنے کم سوارن دے پیچھے پیا بھجنا تے نٹھنا، اپنے ماں باپ دیاں خدمتاں کر لے، اپنے ماں باپ دے نال نیکی کر، اپنے ماں باپ دے نال محبتاں کر۔ اللہ پاک فرماتے ہیں وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي، میں تیرے بھی سارے کم سدھے کر دیاں گا تے تیرے اولاد دے بھی سارے سدھے کر دیاں گا۔ اپنی اولاد دا فیوچر پہ وینا ہے نا، تے ماں باپ تو چھپا چھپا کے سارا کچھ پیا رکھنا ہے۔ معذرت میں تھوڑی جی بات اور کو اللہ پاک فرما رہے ہیں آوا اصلح لی فی ذریتی، تو اپنے ماں باپ دی خدمت کرنے والا بن، اپنے ماں باپ دی قدر کرنے والا بن، اپنے ماں باپ دے نال محبتاں کرنے والا بن۔ تو ایک کم تو کر لے، نیک تینوں میں بنا دے مانگا، تیرے بھی تیرے اولاد دے بھی سارے کم میں آپ ہی سوار دے مانگا۔ نوجوانہ ماں باپ دے نال محبتاں، ماں باپ دے نال شفقت تے پیار ایک میں کم سوار دے میں اپنے کولو گل کرن دا عادی نہیں تے ایویں دنیا دیاں دلیلاں دین دا بھی میں عادی نہیں۔ رب دا قرآن سورہ بقرہ اللہ رب العالمین نے پیارا نقشہ ایک بیان کر دیتا ہے۔ اللہ پاک فرما رہے ہیں کہ حضرت موسیٰ علیہ السلام دے دور دا واقعہ اللہ رب العالمین نے ذکر فرمایا۔ اللہ فرماتے ہیں وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ، حضرت
موسیٰ علیہ السلام دے کولو انہاں دی قوم آئی آ کے تے اپنی قوم کہن لگی ان اللہ یامرکم ان تذبحوا بقرہ قالوا اتتخذنا ہزوا قال اعوذ باللہ ان اکون من الجاہلین قالوا ادع لنا ربک یبین لنا ما ہی قال انہ یقول انہا بقرۃ لا فارض ولا بکر اوان بین ذالک فافعلوا ما تؤمرون۔ حضرت موسیٰ علیہ السلام دے کول انہاں دی قوم آئی ایک مقدمہ لے کے آئی کہ بندہ ایک قتل ہو گیا ہے تے آندے نے موسیٰ جی بندہ قتل ہو گیا ہے اے دے قتل دا پتہ نہیں پیا لگدا تے ان قریب تلواراں باہر نکل آن گیا قتل و غارت ہو جائے گے تے رب دے اگے دعا کرو نا رب اے قتل دا جیڑا ہے کہ قاتل آگاہ کر دے قاتل واضح کر دے۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ رب العالمین نے فرمایا اے میرے موسیٰ انہاں نو کہو کہ گائے ذبح کرو کی کرو آکھن لگے موسیٰ ادھر کو قتل پوچھنا آئے ہیں تو سانو آکھن دیا گائے ذبح کرو آکھیا کہ اللہ دا ہی حکم ہے اللہ دا حکم ہے مان لو آندے نے موسیٰ ساڑھے نال پہ مذاق کرنا ہے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے نانا میں مذاق نہیں کردا ان اکون من الجاہلین میں کوئی جاہل ہاں تو اٹھے نال مذاق کراں آندے نے اچھا پھر گان تے ذبح کرن دا حکم دے دیتا ہے ہن اے تے سانو واضح کر دیو گان کیویں دی ہووے اللہ پاک فرماندے نے انہاں نو کہہ دیو گان ایویں دی ہووے نہ بڈھی ہووے تے نہ ہی بچی ہووے جوان ہووے اچھا ہن اے بھی دا رنگ بھی دس دیو رنگ کیویں دا ہووے قال ادع لنا ربک یبین لنا ما لونها قال انہ یقول انہا بقرۃ صفراء فاقع لونها تسر الناظرین آکھن لگے کہ اے موسیٰ جی سانو اے بھی تے دس دیو نا او گاواں ورگیاں بڑیاں گاواں جوان بھی مل جاندیاں نے او دا رنگ کیویں دا ہووے اللہ پاک فرماندے نے کہ انہاں نو آدو فاقع لونها تسر الناظرین کوئی بھی گاؤں ہوئے تے رنگ گاڑا ہوئے چمکدا ہوئے ویکھن والے انو جیڑا کہ خوبصورت لگے آندے نے انہوں دا رنگ بھی واضح کر دیو جی میں ساڑھے نہیں کئی آگے مولوی نو پینا پا چھڑ دینے جدو کوئی کم کرن تے نانا دل کردہ ہوئے اسی ہو پھر مولوی دے کولی پینا پوائی رکھنے اے روایت مومنہ دی نہیں اسلام دے اتے چلن والے یہ روایت زیب نہیں دیتی اللہ پاک فرماندے نے لا تکونوا کالذین آذوا موسیٰ فبرأہ اللہ مما قالوا جس طرح موسیٰ علیہ السلام دی قوم نے طرح طرح دے سوال کر کے موسیٰ علیہ السلام نو پریشان کیتا مومنو ہیں جی تسی پریشان نہیں کر یعنی جیڑی گل دا تو انو مقصد نہیں او دا ریڑکا پان دی ضرورت ہے دسو جی موسیٰ دی ماں دا کی نام سی موسیٰ فرعون جدو غرق ہویا سنو گوتے کی نہیں آئے سن مطلب دی کوئی کم دی گل پوچھے کرو جا کے پھر بڑے آگرے مانگا گیا مولوی نے میرے کہ کوئی گل ہی نہیں آئی جہالت دا کوئی جواب ہوندا گل مسئلہ او پوچھو جڑی گل بامانی ہوئے تے مسئلہ ضرورت دا ہوئے
انہیں ویکھو نا پوچھن ڈے اللہ نے جو حکم دیتا سی گاں ذبح کر دیو، کوئی گاں پھڑتے ذبح کر دیں۔ ہوں آخر لگے وہ کیویں دی ہوئے، وہ رنگ کیویں دا ہوئے۔ یہ تو کم ہوئے نا جدو نہ کرن دا کوئی ارادہ ہوئے۔ تے اللہ پاک نے آکھیا ہن رنگ بھی دس دیتا گاڑا ہوئے، اندر کیڑا گاڑا رنگ، ہن کوئی بھی کوئی چنگے رنگ دی گاں پھڑ کے ذبح کر دے۔ اللہ پاک فرماندے نے اچھا قال انه یقول انها بقرۃ لا ذلول تثیر الارض ولا تسقي الحرث مسلمۃ لا شیۃ فیہا قالوا الآن جئت بالحق۔ اللہ پاک فرماندے نے اے پوچھ دے نے پہ رنگ کیویں دا ہوے، انہاں نوں کہہ دیو سرخ گاڑا رنگ ہوئے، ہن آندے نے ہور واضح کر دیو۔ اللہ پاک فرماندے نے انہاں نوں کہو کہ او گاں جیڑی ہے کسے کھوہ دے اگے بھی نہ جوئی گئی ہوئے تے او دے کسے نے سواری بھی نہ کیتی ہوئے، آندے نے اسی طرح دی گاں ہونی چاہیے۔ ہن گاں لبن ٹر پے، لگے لبن تے لب دی نہیں، لبن لگے تے لب دی۔ ہن لب دیاں ایک انہاں نوں گاں لبی، داغ بھی کوئی نہیں، ساریاں صفتاں او دے وچ پائیاں جا رہیاں نے۔ انہوں جا کے اندر گاں ویچ نہیں آندا، میں نہیں ویچنی، توبہ توبہ، میں گاں نہیں ویچنی۔ اس واقعہ دی وجہ تو اللہ پاک نے یہ نام سورہ بقرہ رکھے ہے، اور سب تو وڈی قرآن پاک دی سورت ہے، اور یہ اندر سب تو وڈی سورت دے اندر اللہ پاک نے واقعہ ویکھیو جو کیڑا بیان کیتا ہے، اینڈ تے دا رزلٹ نکلے گا۔ آندے نے ایک گاں دے بدلے دو للہ۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے 10 گاواں تک آ گئے۔ آنے توبہ توبہ، 10 گاواں بھی وارے کھاندیاں، 10 بھی وارا نہیں کھاندیاں۔ حضرت موسیٰ دے کول واپس آئے، آکھن لگے موسیٰ جی گاں تے لبیے پر ریٹ بڑا اچا منگدا پیا۔ موسیٰ علیہ السلام فرماندے نے ہن پاویں جویں بھی ہوئے اس بچے نوں راضی کر کے اوہی گاں لے آونی پینی ہے، اوہی گاں لے آؤ۔ تفسیر ابن کثیر دے اندر لکھے ہے پھر سونا ایک پاسے رکھ کے تے ایک پاسے اس گاں نوں رکھیا گیا۔ سونا تول کے گاں دے نال اس بچے دو کولو گاں خریدی گئی۔ ہن یہ واقعہ کی ہے، یہ تے توجہ کرنا۔ ایک وقت اے بچہ کھاندے پیندے کر دے، جواہری کم کر دے نے، ہیرے جواہراں دا انہاں دا بزنس ہے، کاروبار ہے۔ ایک جواری آیا ہے، جوہر انہیں پھڑیا ہاتھ چ، ہیرا پھڑیا تے آ کے آواز لائی۔ اس بچے نے ویکھیا، آندا میں تیرے کولو خرید لواں گا، ایدا مل کیا؟ آندا ایدا مل میں 70,000 مانگنا۔ آندا گل سن اتھے کلو میں ہونا گھر جاندا تے گھر جا کے ویکھیا کہ جتھے او دے والد ستے نے او دے سرانے گلا پہ آئے تے ویکھدا جے گلے دا میں ٹکن چکیا تے کدھرے کھڑاک دے نال او والد دی نیند خراب نہ ہو جائے، نیند خراب نہ ہو جائے۔ والد نو پریشان نہیں کیتا، واپس آ کے کہن لگا اوے اگر تو انتظار کر لے میں 70 دی بجائے تینوں 80,000 دے دے مانگا، میں اپنے والد صاحب دی نیند خراب نہیں کرنا چاہندا۔ آندا انج کر اگر تینوں جو واقعی خریدنا تے میں ایمرجنسی دے اندر آ، میں تینوں 70 دی بجائے 60 دا دے دواں۔ وہ آندا تو انتظار کر لے، میں 80 دی بجائے تیرے کولو 90 دا لے لواں گا۔ وہ کردیاں 30,000 تے آ جاندا ہے، اے کردیاں 1 لاکھ تے اپڑ جاندا ہے، پر باپ دا اینا ادب کیتا او دی نیند خراب کیتی۔ کتھے 30 تے کتھے 70,000 اس وقت دی گل ہے۔ حضرت موسیٰ علیہ السلام کیڑے ماں باپ دے نال دنیا دے چند ٹکیاں دے نال بکواس کردا پھرنا،
ते किहड़े हिसाबो किताब पे करदा फिरना ते किहड़े उन्हां दे सामने जेड़ा अपने खाते खोल लेना। शर्म कर, हया कर, शर्म नहीं आउंदी। उस बाप ने ते कदी भी तेरे सामने अपने खाते नहीं सन खोले। मुँह मंगदा सैं ते बाप सारा दिन मजदूरियां करके थका मंदा आके तेरी पूरी फीस की थी, ओदी सारी थकावट उतर गई। सारा दिन मजदूरियां करके आया, तेरे उन्हें अच्छे कपड़े वेखे ते ओदियां सारियां थकावटां ही उतर गईयां। अज केड़े बाप दे नाल हिसाबो किताब पिया करना। शर्म करना या कर लै। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ते कुरान नाज़िल होया, अल्लाह पाक ने वाकया बयान फरमा दिता है। ये जदों वेख्या 70 दे 30 दी बजाए लख दे उत्ते आ गया है। वो कह रहा मैनू जल्दी है, आंदा तू चला जा, मैनू तेरे ऐसे हीरे दी जरूरत नहीं जिस हीरे दी खातर मेरे बाप दी नींद दे अंदर खलल पैदा हो जाए। ओ नौजवाना मैं तेनू फिक्र देना चाहना, नाल दे कमरे दे अंदर माँ बाप सुते नहीं, ना मोबाइल दियां आवाज़ां नू उच्चा करया कर, ना उच्ची उच्ची बोलिया कर, ना उन्हां दी नींद दे अंदर खलल करन वाले मामला पैदा कर। खुदा दी कसमे रब ने ते इन्हां नू तेरे वास्ते बड़ी वड्डी नेमत बना दिता है। फिर नबी अल्लाह हजरत इमाम इब्ने कसीर रहमतुल्लाह अलैह फरमांदे ने, एक वक्त ऐसा आया एदा बाप दुनिया तो चला गया ते सारा कारोबार खत्म हो गया। जदों बच्चा जवान है ते इहदे कोल इक्को ही गां सार है जिहड़ी सोने दे नाल तोल के विकी है। अल्लाह पाक फरमाते नहीं अपने वालिदैन दे नाल एहसान कर लै। वा असलिह ली फी ज़ुर्रियती, मैं तेरे भी कम सवार देवांगा ते तेरी औलाद दे भी सवार के रख देवांगा। आओ माँ बाप दी खिदमत करो। टाइम इजाजत नहीं दे रहा, खुदा दी कसमें इस्लाम दे अंदर तारीख दे अंदर वाक़यात परे पै ने जिन्हां दे नाल ऐसे मामलात कि जिन्हां ने माँ बाप की इज्जत खिदमत की थी, रब ने उन्होंने सर बुलंद कर दिता। हज़रत यूसुफ अलैहिस्सलाम बाप दे अगे अपना ख्वाब भी नहीं छुपाया, अल्लाह ने मिस्र का हुक्मरान बना दिता। तो जिन्ना बाप नू धोखा दिता क्या ना उस पासे बड़े ताकतवर, रब ने उन्होंने फकीर बना के मिस्र के अंदर भेज दिता। जिन्हें मां नू सताया जुरैज वली परेशान होकर रह गया। इस तो आओ लोगो अपने माँ बाप दियाँ खिदमत कर लो, कदर